السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو یہ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ جو جو بھی گھر کا کام ہوگا، گھر کی روٹین ہوگی، سب بہن بھائی سے شیئر کریں گے۔ تو ندیم گئے نماز پڑھنے اور میں نے ماشاءاللہ نماز پڑھ لی ہے۔ بچے مدرسے سے پڑھ کے واپس آ گئے ہیں۔ تو جی مجھے تو لگی ہے چوٹ، جتنا ہوگا مجھ سے کام وہ میں کروں گی۔ پھر کچھ بھی رل مل کے کر لیں، کچھ بچے کر لیں، ندیم کر لیں گے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ پیارے بہن بھائیو، یہ دیکھو، یہ ریحانہ بیٹھی ہے، قرآن شریف پڑھ رہی ہے۔ پڑھو جی پڑھو، ماشاءاللہ۔ مینوں دودھ لیا دیو، فیر چائے بنا لئیے۔ ہاں جی۔ جاؤ دودھ لے آؤ، دودھ لے آ تے پتی لے آ، چینی ہیگی آ، صحیح آ؟ ہاں جی، ٹھیک ہو گیا۔ تو پیارے بہن بھائیو، یہ دیکھیں، آج سردی بہت زیادہ، اور دیکھیں ہوا بھی چل رہی ہے۔ یہ دیکھیں، کافی اندھیرا اندھیرا ہی ہویا ہے دھند دی وجہ نال۔ یہ دیکھیں، ہوائیں بھی چل رہی ہیں۔ یہ دیکھیں، آج تو زیادہ ہی ٹھنڈ ہے۔ یہ دیکھیں۔ ماشاءاللہ سے آ گئی لے کے دودھ۔ دودھ۔ ہاں جی۔ پتی اور سیویاں۔ اور سیویاں، ٹھیک ہے۔ روٹی بننی نہیں سی میرے کول، میں کہیا چل تینوں سیویاں آلی چاہ بنا دینی آں۔ تو یہ دیکھیں، ادھر منیب بھی بیٹھا ہے اور السلام علیکم۔ یہ ادھر قہوہ رکھ دیا میں نے، بناتے ہیں پھر چائے، ٹھیک ہے۔ پھڑی نہیں سی جا رہی پتیلی، میں کہیا اقرا توں میرے لاگے بیٹھ کے نا۔ یہ ہن میں پان لگی چینی، میں کہیا چینی پا دئیے، فیر ذرا سیویاں گل جان گیاں نا، فیر دودھ پاواں گے۔ ایہہ دودھ وی لاگے رکھیا ہویا ہے۔ ہاں جی، تے سیویاں پک گئیاں نیں، میں کہیا ہن دودھ پا دئیے۔ تے ہن پا رہی وچ دودھ۔ ایہہ دیکھو جی، دودھ پا کے دوسری ماشاءاللہ ساڈی چائے بن گئی۔ یہ دیکھیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو یہ جو ہے ناشتہ ہو گیا جی تیار۔ تو بچے بیٹھ گئے، اقرا بیٹھ گئی، منیب تے چلھے لاگے بیٹھا ہے۔ آئیں پیارے بہن بھائیو، جس جس نے کرنا ہے ناشتہ، ہمارے ساتھ آئیں اور ناشتہ کریں۔ یہ سیویاں والی چائے۔ اماں، چائے ٹھنڈی کر دو۔ ٹھنڈی کر داں؟ اچھا، کر دینی آں۔ اقرا ٹھنڈی کر داں، فیر تینوں ٹھنڈی کر دینی، صحیح ہے؟ ایویں پانی رکھ لیا ہے اندر ہی، چائے زیادہ ہی گرم ہے۔ بچے کہہ ٹھنڈی کر دو مما، میں کہیا چلو میں ٹھنڈی کر دینی آں۔ ایہہ دیکھو جی، ٹھنڈی ہو رہی ہے چائے۔ ایہہ وی اقرا دی ہو گئی ٹھنڈی، ہن منیب دی کر دینے آں، ٹھیک ہے۔ اقرا، برتن سارے اودھر اکٹھے کر دے، اوہ تے سائیڈ تے میز تے رکھ دے۔ پرے کر کے۔ تے آہ جیہڑے دھوتے برتن پئے نا، ایہناں نوں ایدھر رکھ دے چھکے وچ۔ فیر بعد چ گرم پانی کر کے، لائٹ آئے گی نا، فیر دھو لاں گے ایہناں نوں۔ کپ جیہڑے نا اندر رکھ دے، کپ ڈِگ کے ٹٹ جانے ایتھوں۔ اقرا کہندی، "مما، میز صاف کر دینی آں۔" چل، میں کہیا، "توں میز صاف کر دے۔" تے پاپا باہر گیا، آندا نا، اوہنوں کہندی، "چلھا چک کے نا ایہدے اتے رکھ دے۔" لو جی، بچوں کو ہو گیا صاف، ٹھیک ہے۔ چلھا صاف؟ ہاں جی، میں کہیا چل اک ہتھ نال چلھا تے صاف ہو ہی جائے گا۔ چلھا تے میں کہیا صاف کراں۔ تے ندیم نوں کہواں گی کہ چلھا چک کے اپر رکھ دے، تے گیس تے بند ہے۔ گیس ہوندا فیر تے چلو چلدا رہندا ذرا، سردی گھٹ جاندی۔ گیس تے بند ہے، گیس پتہ نہیں کدوں آنا، لائٹ وی چل گئی ہے تے گیس وی چلا گیا۔ اسیں باہروں، میں ایہناں نوں کہیا، میں کہیا چلھا تسیں رکھ دیو ایتھے میز تے۔ اقرا نے صاف صفائی ایتھوں کر دتی سی۔ ہن گیس دا پیپ بنھدے پئے نیں اتے، کیونکہ گیس تے ہے نہیں ہے۔ جدوں آئے گا فیر دیکھی جائے گی جیہڑا کم ہوئے گا۔ گیس نہیں ہے تو چلھا تو ہے نا۔ چلھا تے ہے وا، گیس نہیں ہے، چلھا ہے وا، حوصلہ افزائی۔ ہاں جی، ایہہ تے ہے۔ حوصلہ افزائی کی چیز جی، ماشاءاللہ سارا اچھا خاصا اس کے اوپر کام ہو رہا ہے۔ ہاں جی، جب گیس آئے تو، جو گیس ہی نہیں آندا فیر تو کچھ وی نہیں بندا۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے آپ کے؟ امید کرتا ہوں کہ آپ سب ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں۔ اچھا، میں تو پہنچ گیا گھر۔ میرے ذمے نا بیگم صاحبہ نے کام لگا دیے کافی زیادہ۔ وہ کہہ رہی میں ہو گئی زخمی۔ ہاں جی۔ انگل پہ لگی ہے چوٹ۔ اور دوسرا نمبر جی، آج میں کام سے فارغ ہوں، کام کوئی نہیں۔ وہ کہہ رہی گھر کے کام کرنے ہیں، مثلاً کچن صاف کر دیا اقرا نے، برتن بھی اکٹھے کر دیے اقرا نے۔ اس کے بعد یہ جو برتن ہے، اس کی دھلائی، اس کو صاف کرنا میرا ذمہ ہے، اور جھاڑو لگانا، اندر کے بسترے اٹھانا، یہ میرے ذمے ہے۔ اگر نہیں کریں گے تو یہ یوں چٹکی بجائے گی اور گھر سے نکال دے گی، بھاگ جا بھائی، تو تو کھٹو ہے، کام ہی نہیں کرتا۔ نہیں، نہیں، میں کیوں نکالوں گی؟ اللہ معاف کرے، توبہ۔ چلو، میں نے آپ کی بات مان لی ہے، میں کر دیتا ہوں۔ اور کوئی اگر حکم ہو تو بندہ حاضر ہے۔ نہیں، پتہ ہے پھر کیا، چوٹ کی وجہ سے کام نہیں نا ہو رہا، پھر میں کیا کرتی؟ میں کہا چلو آج آپ کر دیں، جیسے ہاتھ ٹھیک ہو پھر چلو رل مل کے ہی ہے نا کوئی بھی کام ہو تو۔ اندر ہے وی ہنیرا ہی، لائٹ وی نہیں ہے۔ باہر بچے وی کافی شور کردے پئے نیں۔ ہمارے کام چیک کرو، ماشاءاللہ بچے بڑے ہو گئے، یہ بچوں کے جو ہے نا بسترے ابھی تک استعمال ہو رہے ہیں۔ یہ چھوٹے کمبل ہیں۔ یہ چھوٹے کمبل۔ وہ منیب کہہ رہا تھا، مما یہ نیچے، ایک منیب کے نیچے۔ یہ دیکھیں جی، یہ دیکھیں۔ میں تو کہتا ہوں ایک اپنے نیچے بھی بچھا لو۔ صحیح، نہیں پتہ کمبل ہے نا، وہ صحیح ہے، سردی نہیں لگتی پھر۔ ہاں، یہ تو ہے۔ ہاں جی، اور ادھر کپڑے وغیرہ بکھرے پڑے ہیں۔ مطلب یہ بڑا اچھا، یہ تہہ لگا رہے ہیں آپ چادر؟ تھوڑی تھوڑی گیلی نہیں ہے؟ نہیں، صحیح ہے۔ صحیح ہے، چلو ٹھیک ہے۔ یہ تو اقرا دھو رہی برتن۔ ہاں جی، میں برتن دھو رہی۔ اقرا کہندی، "مما، میں برتن دھو دینی آں، تسی رہن دو، پپا برتن دھون گے، میں آپ دھو لاں گی۔" چلو ٹھیک ہے۔ اب ندیم لگا رہے ہیں جھاڑو۔ یہ دیکھیں جی۔ دیکھنے میں سارے کام ہی آسان نظر آتے ہیں، کرنے میں مشکل۔ ہاں، جس نے کبھی نہ کیا ہو، اس کے لیے تو پھر مشکل ہی ہے نا۔ بس 2-3 دن کے بعد۔ یعنی کہ ہاں، تو پٹی کروانی ہے نا آج بھی۔ اچھا۔ ہاں جی، ایک دو تین پٹیاں تو ہوئیں گی، اس کے بعد ہی آرام آئے گا پھر۔ میں تو کری آج ہی آرام آ جائے، چلو جلدی جلدی میں اپنے کام خود کروں۔ اچھا نہیں لگتا کہ آپ کریں کام۔ وہ آپ کی مجبوری ہے۔ ہاں جی، یہ کرتے ہیں مل جل کے۔ مل جل کے کر لیں گے، چلیں ٹھیک ہے۔ روٹی نہیں بنانی آتی، میں روٹی نہیں بناؤں گا۔ اچھا، نہیں، کوئی بات نہیں، آپ نہ بنائیں۔ دور سے لے آؤں گا دو چار روٹی، جو کھانی ہوگی، صحیح ہے نا؟ ہاں جی۔ صرف چائے بنا سکتا ہوں، وہ جتنی مرضی بنوا لو، صحیح ہے۔ گھنٹے بعد بنوا لو، آدھے گھنٹے بعد بنوا لو۔ چلو، چائے تو بنائیں گے، کیونکہ آپ زیادہ چائے پیتے ہیں نا پھر۔ وہ تو، ٹھیک ہے۔ ہاں جی۔ ہاں جی، تسی دوائی لئی نہیں رات دی؟ مینوں یاد ہے، پتہ نہیں تسی کھادی کہ نہیں، میں کہیا پچھاں پھر، دیکھیا دوائی دی پئی ہوئی۔ دوائی چلو، جھگڑا کس بات پہ ہے؟ چلو، اب کھا لیتے ہیں۔ تسی یاد رکھیا کرو نا اپنی دوائی۔ چلو، آئندہ کے بعد خیال کریں گے۔ ٹھیک ہے، غلطی ہو گئی، اور بتاؤ۔ نہیں، غلطی کی ہو گئی؟ بس دوائی دا دھیان رکھیا کرو نا اپنا، طبیعت، آواز بدلی ہوئی تہاڈی۔ کوئی مسئلہ۔ ہاں جی، چائے میں بنا لیائی ہاں۔ مہربانی آپ کی۔ میڈیسن کھادی ہے تے چائے تے پیو نا۔ ہاں جی، میڈیسن تے کھا لی ہے۔ ہاں جی۔ تے چاہ بھی آ گئی۔ جس بہن بھائیوں نے چائے پینی ہے، آئے اور میرے ساتھ بیٹھ کے چائے پیے۔ چائے پیے۔ ماشاءاللہ جی، گھر کی صفائیاں کر دی ہے، جھاڑو میں نے لگا دیا ایسے ہی۔ ہاں جی۔ برتن اقرا بیٹی نے دھو دیے۔ یہ پڑے ہیں جی برتن جو اقرا نے صاف کیے ہیں۔ اور یہ ہمارا چھوٹا سا چنو منو سا کچن۔ ہاں جی، تے میں ہن جا رہی اودھر باجی دے کم کرن جاندی سی۔ تے میں کہیا چلو اوہنوں کہواں گی باجی 2 دن مینوں چھٹیاں دے دے، کیونکہ برتن دھوئی دے، برتن دھون والا کم اے، پانی والا کم اے۔ تے نہ کپڑے دھوتے جانے ہلے تے نہ برتن دھوتے جانے آ۔ اوویں تے باجی ماشاءاللہ بہت ہی اچھی اے۔ کل جیویں مینوں چوٹ لگی، اوسے ٹائم اوہناں نے کہیا تسی جاؤ، جا کے تے پٹی کرواؤ۔ اوسے ٹائم اوہناں نے مینوں پیسے وی دتے، کہن لگے کہ توں پٹی کروا جا کے، توں کم چھڈ دے۔ فیر وی ایہہ میرا پچھن دا حق آ کہ باجی چل 2 دن مینوں چھٹیاں دے دیو، چلو میں اپنے ذرا آرام کر لاں گی۔ ماشاءاللہ جی، یہ دوپہر کا کھانا۔ ہاں جی، روٹیاں تو بازاروں لے آئے۔ یہ روٹی میں لے آیا تھا تندور سے، بازار سے۔ ہاں جی، آہ سالن نال والی باجی سی، اوہناں نے دتا سی۔ اودھروں آیا سی، میں کہیا چلو اوہدے نال کھا لینے آں۔ الحمدللہ، شکر ہے مالک کا۔ ہاں جی، تے بھین بھائی، ہن اسی جا رہے آں مکان لبھن واسطے۔ کل وی گئے سی، پھردے رہے اسی، مکان نہیں ملیا کوئی۔ اج وی جا رہے آں، دعا کریو کہ مکان مل جاوے۔ چلو مکان دا مسئلہ تے حل ہووے، کیونکہ پچھے دن بہت تھوڑے نیں۔ مکان مل جائے گا تے ٹینشن کچھ دور ہو جائے گی۔ کچھ بے روزگاری ہے، کم کم نہیں ہیگے، کچھ مکان the tension, کیونکہ چھڈنا سی۔ ندیم دے کم چیک کرو تسی، سردی اینی زیادہ وی کی ہو گئی ہے کہ تھلیوں دی وی جرسی، اپر دی وی جرسی، تے ہن چادر وی پکڑی ہوئی ہے۔ سردی ہے تو میں اپنا بندوبست کر رہا ہوں نا۔ ٹھیک ہے، ایک یہ باریک سا، ٹھیک ہے، یہ شال، باہر دھند ہے نا، سردی کا موسم ہے۔ اس کے بعد یہ میں نے پہننی ہے، اس کو اس طرح، یہ دیکھو۔ ہاں جی، ہن ایہہ وی سردی ذرا سردی سے بچنا چاہیے، سردی جتنا ہو سکے۔ کم لگے گی نا تہانوں فیر۔ یہ دیکھو، یہ میں بن گیا بھالو۔ یہ اتنی جرسی، کمبل شمبل اوڑھ رکھے، میرا تو سمجھ نہیں آتی۔ میرا دل کرتا ہے یہ جو پڑی ہے نا اوپر رضائی، اس کو ہی لے لوں۔ بڑا سا کمبل بھی لے لوں۔ بڑا سا کمبل۔ تو بہن بھائیو، دعا کرنا ہمیں کوئی مکان مل جائے جلد سے جلد، کیونکہ بڑی پریشانی، ٹینشن بنی ہے۔ اور یہ روز یعنی کہ کہہ دیتے ہیں کہ آپ کو مکان ملا کہ نہیں ملا۔ ہمارے گھر کے حالات کس طرح ہیں، مکان آگے مل رہا ہے کہ نہیں۔ ہاں جی، تو گھروں اسیں آ گئے آں، مکان دیکھن واسطے جا رہے آں اسیں۔ ہاں جی، تو پیدل چلدے چلدے تھک گئے، فیر آ گئے اودھر۔ اوہ بھین بنی ہوئی میری، کافی اچھے نیں اوہ وی لوک۔ تے اودھر میں ذرا ساہ لے لئی۔ اوہ کہندے، "تسیں چاہ پی کے جانا، ایویں نہیں جانا۔" میں کہیا، "اسیں تے مکان دیکھن آئے سی۔" کہندی، "کوئی گل نہیں، فیر کی ہویا؟" اوہ کڑھائی دا کم کردی آ، دیکھو جی۔ کڑھائی دا کم کردی اے۔ محنت مزدوری ہے نا، کوئی بھی کام کرنا چاہیے۔ ہاں جی، کڑھائی دا کردی اے، مکان ایہناں دا۔ اوہ وی وچارے غریب ہی آ وچارے، ماڑے جیہے لوک نیں۔ یہ ان کی پیٹی بڑی ہے، یہ برتن ہے، یہ بچوں کے کپڑے، یہ مکان ہے۔ ماشاءاللہ، بہت ہی اچھے لوک نیں۔ باقی دل ان کا بہت بڑا ہے، جب بھی آئے نا، ماشاءاللہ سے بہت عزت کرتے ہیں ہماری۔ بہت ہی ماشاءاللہ عزت کردے، واقعی صحیح گل اے۔ اللہ پاک ان کو بھی اپنا گھر دے۔ آمین۔ ہاں جی۔ باقی اللہ پاک سب کو دے۔ ہاں جی، سب نوں اللہ تعالیٰ اپنا مکان دے۔ بنا رہی ہیں آپی چائے، اور یہ دیکھیں لکڑوں کے اوپر، گیس نہیں ہے نا ادھر بھی، تو یہ دیکھیں۔ یہ چائے آ چکی ہے جی۔ ہاں جی، آئیں پیارے بہن بھائیو، جس نے پینی ہے چائے، ہمارے ساتھ آ کے چائے پیئیں۔ چائے پیو گرم گرم۔ آپ کی بھی آ گئی ہے۔ جی چائے۔ یہ ہے جی گرم گرم چائے۔ چائے پیو اور سردی دور کرو۔ ہاں جی۔ جس بہن بھائی نے چائے پینی ہو، آؤ ہمارے ساتھ بیٹھ کے چائے پیو۔ ماشاءاللہ سے واپسی آ چکے ہیں۔ ہاں جی، واپسی آ گئے، لیکن مکان نہیں ملیا اجے۔ ہاں جی، تے گھر آ گئے اسیں۔ مکان وی اسیں کہیا چلو سستا جیہا مل جاوے، لیکن سستا تے کوئی نہیں ملیا، مہنگا ہی اک پتا لگا وی 15,000 کرایہ کہہ رہے نیں تے 30,000 ایڈوانس کہہ رہے نیں۔ غریب بندہ ہن کیویں مکان لوے اینا مہنگا؟ ایڈوانس وی کتھوں دوے؟ غریب کی پہنچ سے دور ہو گیا مکان۔ ہاں جی، بہت زیادہ۔ جس طرح یہ مہنگائی ہے، بہت مشکل، بہت ہی زیادہ مشکل ہے۔ بس اللہ پاک اپنی رحمت کرے۔ آمین۔ جزاک۔ لگے ہیں چھٹیوں کا کام۔ ہاں جی۔ چلو ٹھیک اے، تسیں کم لکھو۔ کم لکھ کے نا تے فیر مینوں لیا دیو کجھ پکان نوں۔ آلو بنا لئیے تے چلو رل مل کے بنا لاں گے۔ ہن دسی جاواں گے، چلو بنا تے لین گے۔ ہاں جی۔ ہاں جی، تے اقرا لے آئی اے۔ ہاں جی، آلو، ٹماٹر۔ آلو، ٹماٹر، مرچ۔ چلو صحیح اے، فیر سالن بنانے آں، ٹھیک اے؟ ٹھیک اے۔ ہاں جی، تے ایہہ جی تہاڈے واسطے تحفہ آلوآں دا۔ ایہناں نوں، نہیں، تسیں نا کٹ دیو نا ایہناں نوں۔ اچھا۔ کٹے نہیں نا جانے فیر میرے کول۔ کیوں؟ کیویں کٹاں، کیویں چھری پھڑاں تے کیویں کٹاں؟ ایہدے نال کٹنا وا، ہور توں ایہنوں تے ایہدے نال پھڑاں گی کیویں؟ شاپر پھڑیا نا۔ اچھا۔ ایہنوں ایتھے رکھ۔ اچھا۔ آلو پھڑ۔ پھڑ لیا تے چھری۔ ایس ہتھ چ نہیں آندا آلو۔ درد ہوندا اے ہتھ۔ اچھا چلو ایویں پھڑ لیا۔ اچھا۔ نہیں پھڑیا جاندا۔ میں کدی آلو کٹے نہیں تے مینوں کہہ رہی آلو کٹ۔ چلو سگوں تہانوں جاچ وی آ جائے گی ایسے بہانے۔ صحیح نہیں؟ تسیں ایویں کرو نا، کٹ دوو تے تہاڈے میں لاگے بہہ جاں گی، تہانوں دسی جاواں گی نال، ہانڈی تے بنائیے۔ آلو۔ ایہہ کی ہویا؟ نویں گل سنا تی اے، پہلے آلو کٹو فیر ہانڈی، تسیں تاں کدی بنائی نہیں۔ جاچ آئے گی نا تہانوں۔ میں سکولے داخلہ لے لیا۔ ایہہ اے نا کہ تسیں نال لاگے بیٹھ جاؤ گے نا، تے بنائی جانا، روٹی تے باہروں منگوا لاں گے نا، تسیں لے آنا۔ یہ تو پھر وہ گل ہو گئی نا، میں تو زوروں کا غلام بن کے رہوں گا۔ اللہ کے بندے، مجبوری ہے۔ اچھا، مجبوری۔ ہاں جی، کدی تہانوں کہیا وی تسیں بناؤ؟ لو جی، اس طرح کٹنے۔ ہاں جی، اس طرح ہی کٹنے۔ جاچ ہیگی بہن بھائیو، دیکھ لو تسیں، جاچ نہیں ہے۔ ہاں جی، تو پیارے بہن بھائیو، یہ دیکھیں، مسالہ بنا لیا ندیم نے، یہ دیکھیں، اب ڈال رہے ہیں جی آلو۔ کیا کرنا ہے میں نے؟ بس آلو پک گئے، پھر آپ روٹیاں لے آنا۔ اس کے اندر ابھی پانی بھی ڈلے گا؟ ہاں جی، تھوڑا سا بس دم لگانا ہے۔ ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے پھر۔ ہاں جی، اقرا دودھ لے آئی، دودھ تے چینی۔ ہاں جی، دودھ اور چینی۔ صحیح۔ لے آئی آٹا۔ ہاں جی، آٹا۔ ہاں جی، بھائی، ایہہ سالن ساڈا ہو گیا تیار۔ میں نہیں بنایا، ندیم نے بنایا جی۔ دیکھدے آں فیر کیویں دا بنیا اے۔ جیویں دا وی بنیا، تیز مرچ مصالحے جو وی اے، اوہنوں قبول کریو۔ پہلے صحیح نہیں بنے گا، بعد چ فیر آہستہ آہستہ جاچ آ تے جائے گی کہ نہیں؟ ہاں جی، آ جائے گی۔ جی پیارے بھین بھائیو، سالن ساڈا ہو گیا تیار۔ روٹی ندیم لے آئے سی ہوٹل توں۔ آئیں جی، جس بہن بھائی نے کھانا ہے کھانا، یہ رات کا کھانا، تو یہ لے جی۔ ماشاءاللہ، خود ہی بنائیں گے اور خود ہی کھائیں گے اور دوسروں کو بھی کھلائیں گے۔ ہاں جی۔ بھلے وہ تعریف کرے نہ کرے، میں نے تو یہ آلو کا، میرا خیال ہے پانی زیادہ ڈل گیا اس کے اندر۔ نہیں نہیں، صحیح ہے، مجھے تو صحیح لگ رہا ہے۔ آؤ پیارے بہن بھائیو، جس نے کھانا کھانا ہے، ہمارے ساتھ بیٹھ کے کھائیں۔ ہاں جی، آٹا میں نے منگوا لیا ہے۔ میں کہیا صبح چلو اگر روٹی بنے گی تو صبح آٹا بھی منگوا لیا، بنا لاں گے، اگر نہیں بنے گی تو فیر کچھ ہور شے بنا لاں گے۔ آٹا تے گھر ہونا چاہیدا ہے نا فیر۔ ماشاءاللہ سے سب نے کھانا کھا لیا ہے۔ ہاں جی، تو بھین بھائیو دعا کریو سانوں مکان مل جاوے، کیونکہ مکان ملدے بہت مہنگے، اسی کہندے سستا ہی مل جاوے۔ رینٹ بہت زیادہ ہے، کرایہ وی بہت زیادہ ہے تے اینا اسی افورڈ نہیں کر سکدے۔ تے چلو ایہہ وی سستا جیہا مل جاوے، ساڈی مشکل آسان ہو جاوے۔ اللہ تعالیٰ سب دیاں مشکلاں آسان کرے، آمین۔ تو پیارے بہن بھائیو، ہم آپ سے لیتے ہیں اجازت، اپنے ولاگ کا کرتے ہیں اینڈ اور ہماری ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ اور ویڈیو فل واچ کیجیے اور کمنٹ بھی اچھے اچھے کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ممالک توں دیکھدے پئے، اوہناں سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔